اتنے بلند و بالند یوم الترویہ عن ابی ذر غفاری رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سام یوم الترویہ فکأنما عبد اللہ اسنا عشر الفسنہ اللہ اکبر کبیر اسنا عشر الفسنہ جیڑا بندہ یوم الترویہ 8 ذوالحج نو روزہ رکھ دے 8 ذوالحج نو روزہ رکھ دے اللہ 12,000 سال روزہ رکھن دا ثواب عطا کرے کتنا 12,000 سال دی عبادت دا ثواب فکأنما عبد اللہ اسنا عشر الفسنہ من احیا لیلۃ الترویہ وجبت لہ الجنہ جیڑا یوم الترویہ دی جڑی رات ہے دن نہیں رات 8 ذوالحج دی جڑی رات ہے اس رات نو جڑا بندہ نماز عشاء تو بعد 2 رکعتاں پڑھ لیندے چل انج کر لے رب توفیق دے وے رات نیت کر کے سہ پیا صبح تہجد دے وقت اٹھیا 2 رکعت نماز تہجد پڑھ لے وجبت لہ الجنہ میرے کریم فرما اللہ اس بندے تے جنت واجب فرما دے اللہ اس بندے تے جنت اللہ اس بندے تے جنت کس تے جڑا بندہ ترویہ دی رات نو زندہ رکھ دے کچھ رب دی توفیق تے کچھ دیر رب دی عبادت کر لیں دے اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اچھا اے یوم الترویہ